رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. حضور بیل چڑھا کے مخدوم جہانیاں کو رلے گھن گے اور حضور اپنی حدیث دے فیض کو مشرف کیتا. اوے حضور لکھ دینا اپنی کتاب روض الریاحین کون ہم اسا رضا ایک چھوٹا جا واقعہ لکھے نے. کچھ اندازہ تیرے دل وچ ہو ضرور ویسے اوے تے اساں دیوانے ہوں جو نبی دی اولاد ہے سارے ایمان دی بنیاد ہے سب تے بے تعارف دی لوڑ نہیں پر جتنا شانہ محبوب جا کنے آویں محب دا دل زیادہ ٹھر دے. آپ واقعہ لکھے روض الریاحین وچ حضور عبداللہ عبد الرحمان سہل تستری ولی کامل دا او ولی کامل عبداللہ تستری کہ جے کو شوق لگا کہ میں عبد القادر جیلانی سائیں دی جامع مسجد وچ اج دا جمعہ ون شرف یاب تھیواں. اج کنو کچھ مدت پہلے لوگوں کو بڑے شوق ہوندے ہن ساری پئی آن ہے کنو جو بڑے ویلے سحور کا روزہ رکھتے عاشق ٹردے ہن جو مخدوم گیلانی دی مسجد حضرت اس بندگی دی مسجد جمعہ ادا کرے سوں کئی بھجے ہن جو جلال الدین اوچی بخاری دی مسجد تے اے شوق عاشقیں کو ہوندے ہن. عبد الرحمان کو شوق لگے اپنے گھر کو غسل کر خوشبو لا درود دی تسبیح چا سب کو پہلے بغداد دی جامع مسجد دی پہلی صفحے امام دے اگوں ون کہ حضور سید عالم کریم فرمانے پہلی صفحے مسلمان ون بہے وڈا درجہ ہے. امام دے بالکل سامنے ون بہے بے شمار درجہ ہے. سجے پاسوں ہوئے تو کچھ گھاٹے کھبوں کچھ گھاٹے وزی میں بالکل جاتا سے ون بیٹھوں بڑے ذوق نال سارا دین نبھایا. جڑے ویلے جمعہ قریب آیا خطیب خطبہ شروع فرمایا میرے سویر والے وضو مکلاون شروع فرمایا. انداز کرو عمر بڈھے تے پہنچے تے وضو سلام علیکم کرن پوے ول رہ گیا کوئی سوجھلا کوئی ہے فرصت بڈھے پہ وچ تنیا وضو روکن والے روک گیا. میری دل کو ماندگی تھی رب جے میں وضو ترڑیندا تے ول پانی گلیندا کتھوں کا مک جن صفا کتھوں میں ضرورت مٹے ساں تے ول کیویں جمعہ دی حاضری دے ساں ویندا تے جمعہ ویندے بہدا تے بالکل وسعت نہیں رہی. میرے چہرے وچ تغیر آیا دل وچ مونج پیدا تھئی نال میرے بیریش بچہ معصوم بیٹھا میرے منہ وچ اکھ رلا فرمیندے لا تحزن یا شیخ انی ماں نمانے آکھی میں دے کر فرمیندے سونے تو سمجھے کہ نوکر جو نال بیٹھا مجھ تو بڑی کاوڑ لگ گئی جو چہرہ دے دا تو نور کھڑا بھی تیندے نازک پتیاں سمجھو لبیں دا دیکھا دل چالو تیندے اتے ادبی ہوئے جو پرائے معاملے وچ جو بھوگ چا کیتے سے اے کتنا غلطی ہے دخل در معقول نہ کو علم نہ کو خبر نہ میرا حال کی دس تے وچ ٹھوک دے جو میں جو وچ بیٹھا تو نے لاکھ واری بیٹھا رہے تو کیا کر سکتی مرنا تو میرے گل ہے تے تو نبھا کے نہیں سکتے. میں اپنے مگر ایک خبر کوئی نہیں عقل قربان کن با پیش مصطفیٰ رب العالمین دے محبوب دے کوئی عقل گھول جڑے ہوں دے رنگے ہوئے نو تھاوی عقل کو نہ چول کار پاکاں را کیا سز خود مگیر کام لیندے کمیں کو عقل دی ترکڑی تے تولنا عقل پچھوں ٹر تے اپنا خاتمہ رو. میں جڑے ویلے در ملایا نازک مزاج دی اکھیں وچ بدل ہنجھوں دا ہنجھوں دل کے چہرے تے ون پیا فرمانے قبلہ ناراض نہ تھیو میں تے خادماں خدمت دا جذبہ رکھدا یہ لفظ رو تے فرمیندے ہوئے رومال سر اپنے تو چا سچا میرے سر تے میں جڑی تھم ہوں گھڑی وچ میں وسیع جنگل وچ جا اکھنے حضرت دا سہارا گھنتے جڑا کوڑ ماری گئے ان کو پتہ ہوندے جڑے کامل بیٹھا ہوئے سمجھو صدارت تے کوئی تھی گال جو بندے تو نکلے اگلے کو جرات نہیں جو سامنے شیخ دے اٹھی کھڑے ہن انہیں دے آخر نال اے جڑی بھیک عقل کو نہ پوچھو سارا کور سما بابسدا پہ کدا تھی سکدے جو کپڑا پھر تے لگے تے پتہ نہ لگے تے بندے جنگل وچ وان کھڑے اے کتھوں دی گال ہے اور خلاف ہے قرآن حدیث دے ان کو آکھو اے اترا قرآن حدیث دے کو بو نہیں پئی مولا دے بندے دی تے کو خبر نہیں تھی قرآن گواہ ہے جل حضرت سلیمان
مجمع کو کیا دہائیکم یاتینی بعرشہا قبل ان یاتونی مسلمین. اے مجمع جنی بیٹھو، دیہوی بیٹھو، پریانی ہو، انسانی اللہ میں کو سب سے شاہی بخشیے. ہے کوئی جرت ہمت والا بلکیس پیم دے میں کو ملن کوئی ایہو جی پھرکاری لاوے بلکیس نہ پوجے تے تخت لگے گھن. مفسرین سفر لکھے ایک پاسے جو گھوڑا بھجے ایک طرفوں 6 مہینے وانی پوج دے. بیٹھے کوئی جلدی ونجن والا کالا عفریت من الجن وڈا گڑا ڈیل جن اٹھی کھڑا. میں چاہوں دو قبلہ ان لمبا پاندھی مکے ساں وینگاری نہ نیساں باہر کوٹیں جا جندرے نہ چیساں بلکہ کنجھیں چیساں تے انیساں 8 گھنٹہ تقریباً لیساں قبل ان تقوم من مقام. آپ فرمایا میں کتائیں جے ڈھلے دی لوڑ کائے نہیں اللہ دے بچیں طاقتیں وچ تھوڑ کائے نہیں. بھائی بھائی کال نہیں پہ گیا خدا دے بندے ہیں پہ. قال الذی عنده علم من الکتاب اے بہ گیا او اٹھیا اے بہ گیا تے او جوان اٹھیا جن نہا بے نہا انسان ہا. مصطفیٰ کو پوچھا گیا سونا اندا پتہ ہی ہے پر میں کو نا ہی ہم دے اندی ولدیا کی ہم دے آصف اندا نا ہا برخیا اندا پیو ہا. میں محمد فرمیندا او اٹھے میں کو موقع دیو تو چوکھا رکھ چلے سے قبل ان یلتجا الیک طرف. اکھ پیچھے جھمکاویں تخت لاتا ہویا پا تھیا یا نہ تھیا قرآن وچ ہے یا نہیں. کیا افسوس گال کتوں دی تے کر کے دے دیتی. اساں منکروں نبی کریم اپنے محمد سید ولی ہیں دے اے گال تا اودے ولی ہیں دی. تو ہن خود دل وچ سوچ جیندا پرلے نال اقرار ہوئے تے احمد مرسل والے نال انکار ہوئے ہیک نو بیا کوئی ول نمک مردہ. سادہ عقیدہ خدا دے بندے جو چاہن کر سکتے ہیں. لہم ما یشاؤون عند ربہم وذالک جزاء المحسنین. سادے لجپال شہری شہنشاہ دنیا منے دیے کہ آپ کرم کرتے 14 ذی الحج کو حج دے ارکان مکاون ہا اتے اپنے شیخ دا 28 ذی الحج والا اور خودان پکوان. راکٹ ماکٹ کائے نہ ہن تے ہوائی جہاز تے پانی بحری جہاز کائے نہ ہن. مولا علم جزل دے محبوبیں دے واسطے دیر کائے نہیں. مشرق مغرب انہاں دی ایک بلہانگ پیر. فرمانے میں دیکھا تھا ایک بڑے جنگل وچ کھڑا تے او محبوب سونا بچہ معصوم کوزا بھی بھری کھڑے تولیہ بھی چائی کھڑے مسواک کی بنائی کھڑے. فرمانے نے کہ بڑا بے فکر تھی ضرورت پوری کرو جمعہ جانے تے میں خادم جانا. میں تسلے نال ضرورت مٹائی پوری تسلے نال ضرورت فارغ تھیوں. میں کو وضو کروا منہ پنجوا مسواک فارغ کر. فرمانے فارغ سونا میں کہ انشاءاللہ جگ جیویں میں کو آباد کر سچی. آپ جو رومالا ہٹایا میں کو پلٹھی نال اٹھائی چابی لایا. میں جو پانچم گوڑے رکھتے دیکھا خطیب جیڑے لفظ وچ ویندا پیا وہ لفظ اوے ہوندے منہ وچ. کیوں بھائی عقل قربان کن بپیش مصطفیٰ. مدنی تے مدنی والے دے معاملے وچ عقل کو تیلی لا پیچھے ملسی کوئی. حضرت خواجہ حافظ نصیر الدین مہاروی کریم سنگھ دی میرے نال شفقت ہے. باہر نویں کوٹ دے کئی مرید ہانے تے اتھے میں کو نال گھنم دے ہن تے آپ میں کو حضور قبلہ عالم دے واقعات سنویں دے ہن تے شاعری کریم جو ہم زمانہ ہن آپ دے واقعات سنیں دے ہن. تے ایک واقعہ ہے بھی میں سنیا جو بھائی حضور محکم حضرت قبلہ عالم مہاروی کنے ہمسایا نہیں رو تے امدہا قبلہ میرا 5 سال کو پتر لیا ہویا ہے میں کو رو رو اکھی دے بیٹھا کرم کر پتر ملا. آخر میں دعا کر میرا بھائی محکم الدین آ ونجن ایک کام تو دیکھا بے ہاتھ نہ تھی. دعا منگے اللہ کرے میرے پیر دا بھرا آ ونجے میری مشکل حل تھی ونجے. ایک نہیں حضور فرمایا ہوئے حجامہ اور مبارک کی ہوئے اور رجے ملاوان والا یار آیا بیٹھی میرا بھائی آیا بیٹھی کتن سے پر میں نے مسجد اللہ اللہ بیٹھے کرنے
کہ میرے کو تو جرت نہیں تھی آپ فرمائنے میں تے کو ہدا پیا ون کہیں اٹکل نال حضور کنے درخواست دے دے تیرا فریاد سنا ونے کم او کر پر میں جو گم تے سرکار دے منہ وچ ذکر غفور ہا سر کو پیرے تے کر رب دا نور ہا میرے اتنے اتنا جرت پئی سرکار دی حیبت پئی جو تھڑکنی ہوئے تے اللہ نہ سکا اور اے وقت خدا دکھاوی اللہ دے مرد تے حیبت دا پتہ لگی کسرا بادشاہ کو خیال پیا جو عمر جو عرب پیدا تھا پہ جو اندر نام ہندو تے ترے راتی نے اندر پٹیج ویندی ہے وہ کوئی بندہ نے دیکھتا ہوئے چھڑائی نے ہواتا نہیں میں سنائی دا وزیر سجو نے ایک وزیر اچھا میں بڑا دلیرا کوئی بادشاہ کنے بلا دھڑک دیندا میں کو پوچھ بھیج بھی تو نے ون عرب پوچھو اینا کسر الامیر امیر عمر دا بنگلہ کتھوں ہے نو دماغ تا خراب نہیں بھی حضرت عمر تے بنگلہ او یار جڑا مسلمان دا بادشاہ ہے امیر المومن فرمایا سب کچھ ہے لیکن بنگلے اللہ تک ہے نہیں کتھوں سے اکھے یہودی نے سیلی بیٹھا تپیندا ہا یا اتھائی سلسلہ دی رکھی دا اسے یا مسجد توڑ یا اسے کہ مار وہ سویا کچھ بیٹھا کچھ اوتھے تو دنیا پی کم دی ہے اتھا تو تھپیرا ہے تے مزدور ہے ماشاءاللہ واپس ٹوریا تے خیال ہے جو مطلب بادشاہ کے نام مراد سونتے ولی یا ڈٹھائی حاوی آیا تو اوے کھڑا تے ڈٹھی نہ ونیا او یار جڑا تھپیرا ہے اسی لے کر دکائے نہیں اٹھے تے اور سامی مسجد ہے چھڑیاں دی چھت تے اتے کھجے نے تھویاں تے تڈیاں تے ستا پیا ہوسی میں بڑا دلیر تپدا گیوں جڑے ویلے میں اندر جھاتی پئی ایک ہستی نظر آئی 14 چوٹے والی چادر پئی پہ عرش الہی نور رلائی میری پھٹی چادر تے دید پئی جنگیں دی جند مکلا گئی نہ اگو تے جاون جوگا نہ پیچھو پیر چاون جوگا تھڑکدا کمبدا ڈٹھم تے عمر اٹھی بیٹھا مشکے تے فرمانے وجہ خیر ہی تھی کیا گی جلال الدین رومیہ دے حیبت حق است این از خلق نے حیبت حق است این از خلق نیست حیبت این مرد صاحب دلک نیست اے حیبت جڑی چمبڑی وزیر کو اے جوان کنونی جڑا چادر پھٹی پئی پہ بلکہ حیبت کر دیا جراہی دے دل وچ جھوکاں لئی جڑا قلب ہوندے کامل ولی دا او دیرا ہوندے رب جلی دا جت ولایت جلوہ پا کر دیے ذات رب دی ہوں ویڑے وچ کہیں کو بڑا شرکی کوئی جہان تھے کافری تا حلول دے عاشقن جو فلانی شے فلانی اج پہ گی تے بریلوی حلول دے عاشقن جو خدا بندے دے وچ پہ دیندے ہن کہ جڑی گل ہے جڑا جو زمین و آسمان وچ نہ ماوے تے ایک بندے در پاک وچ تے حضرت محمد دین صحیح وچ وچا جھات پاوے تے ڈیرا لاوے کہ جڑی حتی کہ ذات کی بریادی ان پر جاہل کو آنکھ اساں آنکھوں ربا تو زوریں پہ ون وچ ساری ہستی کہے نہیں تے خود روح سی وچ تے پہ ونجے اون دے روکن دی ول کہیں دی مستی رب جو چاہے کر سکدے نہیں کر سکدا سوڑی دل مومن دے وچ رب سماوے سما سکدے نہیں سما سکدا آون آپ چاہے تے آ سکدے قرآن کریم دا واقعہ لکھیں علماء نے کنو سنیا ہو سی نہ تے ہن وی مولوی ریاض احمد صاحب کنے چا قرآن تے پڑھ گئن آپ فرمیندن موسیٰ نبی جلے سیدنا شعیب نبی کنو رخصت گھن واپس جاویں دے شعیب نبی اپنی لخت جگر صفورہ بی بی 2 سال تھی گن نکاح چلیتی ہوئی ہے فرمائنے ہن تو اپنی گھر والی گھن وان آپ ہی وان خالق کو انتظار ہے نبوت دا تخت تیرے کیتے تیار آپ جو تجھے بی بی سمیت تو 2 سال دی شادی تھی ہوئی بی بی پاک حمید نال پہاڑے وچ گن تے بی بی دے بچے جمن دا وقت آ ہن جڑے ویلے بی بی تے وقت ہم دے کیتا میرے سر دے اس طرح پھیر چا
اے وقت ملفوظات والے لکھ دن قبلہ عالم سی ساری زندگی اس طرح پھیرے محکم دین سیرانی سی کہ جو علی مشکل کشا جرا منبع اولیاء دا انہیں سر دوتے اس طرح پھیریا اے وجہ کر کے اے محبوب بھی تحت کل شعرت جنابت دے حکم دے ماتحت احتیاط کر کے سر تے گون کریں دے ہن اج سر منگے خیال پہ نئی کو آپ تو تھے صاحب کمال صاحب جلال تے اٹھی تے ٹر پویں میرا کم تو رہ گیا میدار تو رہ گیا تے حضور کو عرض نہ کی تم میں تے رول گیوں درد اولاد دے درد ستایا درد بھرا ہنجھوں دا گوڑا سر تے آیا شاہ کلیم اللہ جہان آبادی فرمانے نکھڑے تے وچھڑے تے مونجھے دی جڑی ہنجھے تتی ہوندی ہے تے کوڑی ہوندی ہے وہ تو قبلہ اللہ رہا حضور سر چھکیا فرمایا ارے کیا ہو گیا ارے یہ کیا ہو گیا کیا بس قبلہ میں اپنے دکھے کو بتا رہا ہوں حضور کم کرو ارے فرمائے یہ تو نہیں ہو سکتا کانٹا چبھے کسی کو روتے ہیں ہم امیر دونوں جہاں کا درد ہمارے جگر میں ہو نہیں تھی بس چاہیے روز قبلہ تو بہانے ہن حجامت دے پتر اللہ ہویا ہے اس دیر ساروں دے گزرے مہر بھی پیرا داری ہے تو ہڈے نا آج آیا میں نکھڑے کو ملائی ون ارے ٹھہر جاؤ ٹھہر نہ ونیا میں حجامت کر گھی نا مرید لکھام دن پہ ملن کے ارے میرا پھر ادھورا ہو خدا کرے تیرا کام پورا حضور اٹھے تے مسجد محراب پہ گن ولولین تے فرمانے جاؤ رے پہلے گھر سے ہو آؤ حضور میں گھر ونیا حضور دے حال پھر مبارک اد منیا فرمانے کوئی فکر نہیں جاؤ گھر سے ہو آؤ گھر ونیے تو بال کٹورا چیئی تے روپیہ ہاتھ کٹورا ہے بے ہاتھ گھر کو کھڑا دے دیتے ویڈا سا کھڑے بابا گل لگ رونا پتر کے تھاویں میں چین دے ملک وہ بات چین دے ملک چین آئی فرمانے میں سودے کھڑا گھندا ہم بازار چین وچ ایک محبوب ہے ادھ سر منیا ادھ سر سالم ہاتھ کھجے سی کھائی بس سنار گھن سے اچھا نہیں ہور تو میں کو پکڑتے گھننا ہے نہ سن رہے سا جدھایا تے مسجد وچ گھار کر کے پیر پہ چوندے یو کل کل ہو کری رات وا فرمانے میں کو اون پاک مقام تے آن کھڑائے نے خطیب دا لفظ یہ بوتے نہیں ہلیا میں شامل تھی گیوں میری حالت بڑی دنیا دے دی ہے خطیب دا منہ میں دے دھمو سونے حبیب دا منہ میری خطیب کو ناک چوکی تے ہوں سونے بچے کو میں ول دیکھا رومتے آکھا مولا یہ عمر چیدہ ہے مرتبہ ہے جب جوانی چڑھا تے کینے نور برس سے جڑے لوگ جمعہ پڑھتے اٹھے ان دی چھوٹی جتی میں ہاں ڈال ویندا کسیندا چم چم کھیتے ویندا ملیندا جب باہر مسیح تو نکتے تیرے نے جتی تو ویندا ڈھائے پیر چمتے آکھے نہ سونا نہ تے دسائی ون اپنا شان سنوائی ون کون تھینگ تے کریں گا جمیا جپنائی روتے فرمین میں بکیا درد مندان کربلا تھیندا میں بکیا درد مندان کربلا تھیندا میرا نا یاد رکھیں میں سید موسیٰ رضا تھیندا موسیٰ رضا فرمین ایمان جڑا او یو کچھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ ہے ایمان یو کچھ یا کوئی نہ اس وجہ کر میرے سرور کونین فرمایا من قال لا الہ الا اللہ داخل الجنہ جنا مرجے دے منہ وچ لا الہ دا اعلان ہے سیدھا جنت دا مہمان ایک چیز حضور شاہ کلیم اللہ قبلہ عالم مہاوی دے پیر فرمائیے مرکہ شریف کے میرے کول موجود ہے سرکار فرمانے جو مرد جو بی بی احد چا کرے میں نندر جڑے کرے سا عشاء دے بعد سمر تو پہلے لا الہ الا اللہ محمد الرسول اللہ نہ فرمے سا مدنی فرمانے جڑا وعدہ چا کرے جو میں ایویں کرے سا میرا وعدہ لکھ دین میں مرن نہ دے سا جے تیری موت تیرا سر جھولی وچ نہ گسے یہ سارا ایمان لا الہ الا اللہ محمد رسول اللہ جی یہ لفظیں کی برکت سنی کہ جیڑا اندا ورد فرمے سے موت ویلے نبی لجپال ہوندا سر جھولی وچ چاپے سے دعا کرو اللہ نصیب کرے آمین اللہ دولتن پڑھانی نصیب کرے نبی پاک دا جھولی سر گھنانی نصیب کرے چاہے دا مانا لا الہ الا اللہ توحید کبریا دی محمد الرسول اللہ عزت محمد مصطفیٰ بس دو چیزاں ایمان نہیں ایک توحید کا برک ذات کبریا دی
جستی جتی توحید وچ فرق ہے سمجھی ایمان دا بیڑا والتا مولیا کوٹ سمابے دے بریلیاں کو صاف دسائی وان جو توحید وچ رکھنا نہ پوا ہے نہ تا ایمان دی امید یہ توحید تے سکو پرلی پارٹی کھیندی ہے ہی کن تے جماعتاں نو ڈھنگ تھیا کھڑین توحید توحید او بھی دن توحید دے بغیر مسلمان کائیں نہیں تو بھی دن توحید دے بغیر ایمان تو بلا ہوں تو جلدی سمجھوتا تھی ویسے آپ نے کو آ کے توحید پوری کریں کہ محمد الرسول اللہ عزت مصطفیٰ دی اے مسئلہ طے کر گھنسوں پہلے منڈل تو طے کرو توحید بریلوی نہ ونیاویں عزت وچ رکھنا پر لینا پاویں پھر کیا ہی کی تھالی کھاویں تو انہیں کو آج فیصلہ کرتے اٹھی کوٹ سمابے وچ لا الہ الا اللہ توحید ہی دینا ہے ایاک نعبد و ایاک نستعین توحید ہے جو عبادت کرے سوتا ہے خدا دی جھک سوتا ہے خدا دے اگوں نیو سوتا ہے کبریا دے اگوں جڑا کسا مک گیا وہ کیوں بریلوی ہے خندا تے جھک گیا توحید پترو لے تساں اودوں آدو تیری بندگی کرے سوں تیرے اگوں سر نوے سوں ول او دے اگوں انج اے دے اگوں انج پیر دے اگوں انج استاد دے اگوں انج پیودا دے اگوں انج بڑا دے اگوں جھکنا فضول مقواک اللہ ہدایت بخشی عبادت بئی چیز ہے عزت عبادت اور چیز ہے عزت عبادت مخصوص ہے کبریا نال عزت دا کنکشن ہے کبریا نال محمد مصطفیٰ نال جملہ اولیاء نال و پیوما نال حتیٰ کہ وڈے بھرا عزت مخصوص کہیں وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ عبادت مخصوص ہے عزت مخصوص نہیں جھکن عبادت دا خاص ہے کبریا نال عزت علی جائز مصطفیٰ نال اولیاء نال پیشوا نال تے پیو لو کتابیں میں نا یاد کر گئے آکسیں تے لکھ بھی دیساں نور الایمان فی آثار حبیب الرحمان جو بندے دے وڈے لکھنوی عبدالحی دے پیوں پڑھائی یہ کتاب نور الایمان فی آثار حبیب الرحمان اے حدیث کا مجموعہ ہے بھائی کتاب کنز الامال یا میرے استاد قبلہ سراج الفقہا مکہ دینے والے شہنشاہ جڑے جو مولوی عبدالواحد صاحب مفتی دے استاد حافظ سراج احمد دے استاد پیر بھرچوں دی خواجہ عبدالرحمان سنگھ دے استاد کاظمی سنگھ بیٹھے آدمی قبلہ میرے انوار علوم جلتے بہ رہے میں ساری کو زیادہ تنخواہ تے کڑے سا کھلے میں کہے کو پڑھے سا پھر میں پڑھتا تھا کرنے یا او شہنشاہ دے کتب خانے وچ کنز المال ہے یا حضور غزالی زمان کاظمی سنگھ ہیں اے کنز المال کل ملک دا حدیثاں بخاری مسلم کل دا مجموعہ کٹھا انہاں کنز المال دنیا حدیث میں ذمہ وار دنیا جہیں تے حدیث موجود ہے صحابی عرض کرنے یا رسول اللہ میں اپنے جوش جوانی وچ اپنی جلالی جنون وچ منت منی ہم مولا میری مشکل حل کر عرش دا پاوا چومساں بہشت دی چوکٹ چومساں چوکٹ چومو تو جھکنا پوسے یا کائنا آخر مسئلہ جھکان دے والا تو چومن دے والا نہیں وہ جھکانی سن گھن وہ جنا چوکٹ چومسیں جھک سیں یا چوکٹ پاک تے اتے گھنو سیں جھک سیں کہ نہ جھک سیں کہ بلا میں منی ہم عرش دی چوکٹ چومساں جنت دا پاوا چومساں ہر نوت پج سجدہ نوت مسکن حضور فرمانے غم نہ کر قبل قدم ابوے کا اب دے پیریں تے بوسا پا عرش چومیت گیا اما دے پیریں تے بوسا پا جنت چومیت رو تیا دے کریم تے تمے کو پہاڑ مین کر دیتے پر میں رو لگے دا پیو بھی مر گئے اما بھی پھر میں نے قبل قبرائے ہما انہاں دے قبری تے بوسا پیا زامن قسم دا میں کو بنائی قربان منو یا رسول اللہ تیرے کرم دی تا حد کائے نہیں
پر میں کنو بد نصیب کوئی ود کائے نہیں حیوانی جوانی نہ سنبھلیاں پیو دی قبر نہ پتہ رکھے ماں دی قبر پر میں نے خطے خطائیں میرے سامنے دولی کے چچک ایک تصور کر ابے دی قبر ایک ماں دی جھک ونج ذمہ داری میں محمد مصطفیٰ فرق نکتا عبادت وچ تے عزت کیا کوئی نہ چلو این بھی تے کو فرق معلوم نہ تھی وے ویلن کڈھاون والا قبلہ گچی مارتے ویلا نہیں کڈھا دیندے نیا حدیث موضوع ہے تے کو کیا پتہ موضوع کیا ہوندے تے ضعیف کیا ہوندے تے کوئی بے دین آ بھی ونجے سر مروڑی تے ان کو قرآن کا موضوع کائے نہیں 1,24,000 پیغمبر موحد ہیں یا مشرک کوئی نبی مشرک ہاں سب موحد ہیں مگر انہیں موحد دا میں کو حال دے جل ایک موحد پیاہ دے یا آبا تے میٹھا ابا انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین ابا میں نیندر چ بیٹھے سجوی چاندروی 11 تارے میں کو سجدہ پہ دین دے حق نہ ہاگو سنن والے نبی یعقوب دا حق آکھیا پتر توبہ کر لا حول پر تے شرک بھرا خواب اٹھے نہ توبہ نہ لا حول نہ جھنکی فرمانے یا بنیا سونا بچہ میٹھا پتر لا تقصص رویا تھا الا اخواتے کا خواب سچا ہے پر لکامی بھرانے کو نہ سنامی فیقیدو لکا قیدا رب تیری عزت ودھائیے غیرت حسد پروں تردی ہوں تو خیر حسد کائے نہیں بھالوائے مغرولا ہے 15 مہینے جا سوائیں ڈھاندی کوئی نہیں بول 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 بولے یا کیا دل ڈنگا شیخ صاحب جائیں ہیل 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 ہوں تو خیر غیرت سے سار کائے نہیں کہ نبی پیادے بھراویں کو نہ سناوی رب تیری عزت ودھائیے غیرت ابلیس نے آن کھنڈائیے مطلب تیرے نال کوئی ونا کر سکتے ابا سیاں تو ہی شہنشاہ تھے نبی دے پتر تھے میرے بھرا تے میرے نال کرے سن دشمنی فرمانے بچہ سمجھ میری گال کو ان الشیطان للانسان عدو مبین بے شک وہ تیرے بھرا ہیں پر شیطان ہوری وڈے بے حیا ہیں خود سیدھا نہیں لڑ سکدا او پہویں دے بنجے وچ یو وسوسو فی صدور الناس من الجنت والناس ابلیس تیرے بھرا وچ وڑتے اپنا کام کروے تھے دسینا کھنجی گال آیا نتیجہ جڑے ویلے سارے کشالے امتحان بھوگ رب تخت تے یوسف کو بلایا بخ وچ مار کے کتر تھایا کئی پھر مفت دانا دیوایا اور کھوٹے پیسے چات رومن آن کھڑایا تے یوسف گھونڈلا دیکھ تے مار کے آلایا انتا یوسف وہ تو یوسف ہی جلے سنڑی پیا آکھت منجو تہاری ساری بخشش تھی سی اپنے اماں کو گھرنا ہو سارے سری جائے ورفا بوائے الار عرش اپنے تخت تے پیو ماں بھیرا میں کو بلہایس خرو لہو سجدہ جب کول نے آن دیرا لایا ساری یوسف دے گو سجدے سے ساڈو مفتی صاحب کو مشرک سرے سے آخو اے جھکن ہا عزت دا اے روا ہے جڑا جھکن عبادت دا اوندا حقدار ہی کو چلو سائیں تواڈی تلیاں پیرا پیا دیو تساں جویں ملو پیریں کو استادیں کو ون ملو اساں تا پیر کو ملسوں گی چیتان پہ پیر کو ملسوں وڈا بھرا سنان پہ جویں تو شام دی گردن نہیں پھر دی پتہ ہی نہیں پر اے تا منو یا کا نستعین او دو من نمازے میں چاہ دو تیرے کولو مدد گھنسوں آدھے ہوں تو کہنا بریلوی ہو تائیں کولو مدد گھنسوں بال بیمار تے جلو کوٹ مٹھانا رہو اے بریلوی مقدمہ تھی ونجے تے جلو سیرانی دی مزارن ورتے قتل دا مقدمہ رے ونجو دھکے گنج بخش او کہہ دے گیا تو دا وعدہ یا کا نستعین ان کو آخر المریں سمجھن دا قصور ہے دال تا نور نلا نور
بھاویں ونیو داتے گنج بخش، بھاویں ونیو محکم الدین سیرانی، بھاویں کوٹ مٹھن فرید پاک دے بوہے، مقدو کبریا کنو سہارا دعا دا گرے دوں اولیاء۔ کو مولوی جیل غیر اللہ دے اگوں جھولی اڈیج گی، ایمان علی نعمت خسیج گی۔ ہوں کہ بڈ مریں تے کو خسی جان دا پتہ ہے یا کملی والے مصطفیٰ کی چھیکڑی ہے حدیث حضور پاک دی تیرے کنے سٹی ونیا بڈھے تے دا وقت اللہ کرے متا یاد ہی رہ ونی تے سینے وچ کھٹار ونی، خدا کرے تے کوئی ٹوٹے رہتا ہے کنو ودے تاڑی ہاں چوراہے ملی کھڑن جس چوکن چوک دے اگوں کھڑن تھے سنا نا دو مسیتن کارخانے دے اگوں تے چوکیں دے اگوں۔ حاجی صاحب فرمانے کاویں آکھیا جو اسا کو مبارک دے من او سو حج تے پہ ویندوں کہاں سا میں بھول گیا کاویں نہ آکھیا اے ٹکڑے ہوندے نا جڑے ٹکڑے سینا پکیندے نا عورتاں تے ٹکڑے دے پکیندے نا بچے دے خوش کر ٹکڑے آکھیا اسا حج تے پہ ویندوں کاویں آکھیا بلا سا کو کہے نہ دیتا کانے کو خیال کرا ہے پر حدیث نہ بھولو تے کان تو ادا کھ ہی نہیں کر سکتے۔ جیڑے وقت پوچھن جیڑے موقع پوچھن حدیث کی ذمہ داری میری، میں نہ ٹکرا تو مولوی ریاض احمد صاحب بیٹھے ہوئے یہ سارے تمام اہل سنت دے امتحان دا افسر ہی ہوندے وے تواڈے نظر تے جڑا کچھ ہوسے مگر وہ تنظیم اللہ مدارس والے کو پوچھو خواجہ قمر الدین سیالوی تے کرم شاہ صاحب کو پوچھو کہ کوٹ سماوے وچ اللہ سائیں اے نوجوان کتنی علم دا مالک دیتے کھا گئی بلا مصیبت ساکوں نہ عالم کو دیکھ سکدوں تے نہ فقیریں کو دیکھ سکدوں نہ غلامیں کو دیکھ سکدوں یہ عذاب جلال سنت تے دعا کرو خدا ہی عذاب کو جان چھڑا۔ کوئی شہر نہیں جن وچ علماء تے سارے احباب ایک جند ہوویں، کوئی مدرسہ نہیں جتھا سنگت ایک جند ہووے۔ میرے مدنی رو رو تے خدا کو امت دی شکل بدلانی معاف کرائی، غرق تھیوانی معاف کرایا، تیجے سجدے ڈھائے تے فرمایا رب میری امت آپت جلال نہ مرے۔ اللہ فرمایا نازیں والا میں تیرے سارے ناز منیا، ہن قیامت میں کو قائم کران دیندی یا نہیں کران دیندا؟ میں کو ناک امت کو آنکھ قیامت ہی تکرار تے اسے ایک بے دے انکار تے اسے چھوٹے وڈے نہ انکار کرسن وڈے چھوٹے دا میرا ایو سبق کافی ہے اجو من لم یرحم صغیرانا ولم یوکر کبیرانا فلیس منا جائے آپ کو ہینے تے رحم نہیں فرمایا آپ کو وڈے دے اگوں جائے سر نہیں جھکایا میں محمد کو امت اپنی دوروں نہیں رلا۔ تو پیارے حدیث دا ذمہ وار جڑے درس کو پوچھو حدیث کیا ہے میرے سرور کونین رسول اللہ فرمائن رب العالمین سجا فرشتے کو ساری کائنات اون دے محکوم ہے یا کوئی نہیں؟ اللہ احکم الحاکمین ہے و مولا یا تہیں پر پکے نہیں دال کو میں ہی واسطے تے تاری بیٹھا پکایا کرو ان دالی کو منگو موچی ہوئے میرے حضور جان دن رانجھے خان وچ موچی ہا ان پر لیکن بخاری مسلم تھا بھلائی بیٹھا جڑے جڑے عالم کو سنا والا شام سن دی ذالک فضل اللہ یوتی ہے من نبی لجپال سجا فرشتے کو حاضر یا اللہ فرمانے ہن جلدی جلدی بشر بن سکتے فرشتہ بشر نہیں بن سکتا او مریم بی بی دے امتحان دی خاطر جبریل بشر بنیا نہ بنیا میں بن گیا سونا فرمانے سکھڑا بشر نہ بن ولی بن دیر لگی ہے کہ بلا بشاری بنیا کھڑا ولی بنیا کھڑا کم دسو فرمانے میری مخلوق وچ پھیرا پیا تے دکھیں دے دکھ حق یا نہ حق جی اون فرشتے کو بڑا تو ولی بنا تے مخلوق دے دکھ وی نوا سکدے در پاک کو پاتھ تے گڑھی تے سارے ملک دے دکھ کٹا کہ عالم تے محکم دین کو بھیج تے سارے پنجاب عرب قرآن کیتس کرم سی کیتا کتھا معین الدین کو بھیجے کتھا میرا محی الدین کو بھیجے کتھا بابا الحق کو بھیجے وہ کیتس کرم مخلوق تے یہ پیارے بھیج دے آپ نہ کر سکتا ہو قانون خدا بندی ہے سب کچھ کارنامہ پروردگار دا پر اے بھی کرم سمجھی بھیجن 1,24,000 تو آخ سکتے منکر جو بھائی آپ آجے تھا جو 1,24,000 پچھر آخو کرم در کرم کیتے فضل در فضل کیتے جڑے دے پائنی پون ساتھ گئے تے گنجے دا نصیب کھلے
جلے اللہ کہیں دے ستے بخت جگویں دے ولی کو بوہے تے آن کھڑے دے گنجے جو ڈٹھے چہرے وچ نور ہے تیرے سکے منہ تے کوئی آدھا ہے پیرے کو ہر کہیں دے پیر دنیا نہیں چومیں دی ہر کہیں دے اگوں ہاتھ دعا دینی اڈیں دی سیماہم فی وجوہہم من آثار السجود اٹھوں حاصل مقصود ہوں دے جنہاں دے رخ وچ نور موجود سبحان اللہ گنجے دکھا نور الہی کو بھاجتے پکڑو سمجھ ماہی کو اے سونے منہ والا مولا دی سونہ والا کرم فرمائی ونج میرا گنج غیر اللہ کو پہ آدھے یا اللہ کو بولو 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 آدھا پہ غیر اللہ کو پر وچ ڈٹھے نور اللہ اگلے ہی نہیں آخیا وہ تو چلو بھلیا ہا کر دوہا کفر بولے بھن ایمان اگلا تو آخے میں غیر اللہ ہاں میں کیا جوگا نا دیتی طاقت رب دی ہاتھ نبی کریم فرمانے بھوا چھوڑیا کنے تک گھنگھرالے والے والا بڑا حضور دی حدیث نہیں تو میری گردن لہا گئی اچھا جیکر نبی دی حدیث ہے تو پڑھنے کو کوئی ہاتھ لا گئی سونا میرا گنج تا ونجائی ویندی وڈی مصیبت اوے کھڑی ہے وہ بیا کیا مرنا غریبی کھڑی نچدی ہے او بابا فاضل پورے چ سونا زنگے چا سننا دین بزدار لاکھ پتین تے زنگے کے شدے تاری چند سونا پیا کھے وسیاں غریبی میں کو کھادی ویندی ہے عاشق فرید سیاں دعا منگنا رو والے کنو وہ بوزدار اٹھا ہوا کہ غریبی بی بی ہے وہاں کیا بی بی ہے تو بوزدار دے گھر وڑے جو بنڈوری کوٹے چھوڑنے سے تعریف کو غریبی بے شک نور ہے پر اندے پچراوان والا مرتبہ کچھ دور ہے یا پچاوے جڑا گن شکر فرید الدین ہوئے یا پچاوے غریبی کچھ کربل دا نازنین ہوئے یا پچاوے جڑا سید المرسل غریبی مصیبت ہے یا کوئی نہ اقبال ہی دعا مانگے یا رب در خلق تکیا گا ہم نہ کنی محتاج گداؤ بادشاہ ہم نہ کنی کر دیجے کرم منہ سیاہ ہمرا سفید با منہ سفید روح سیاہ ہم نہ کنی این آخیا میں غیر اللہ ہاں تے کو کیا دے سکتا فرمانے مانگ جڑا کچھ منگے صحیح 8 ملین فرمانے ہو گئے میرا سچا نبی فرمے دے ولی آخیا ہو گئے اٹھ مم دے نہن گنانے چ اگوں گن برس دا ماریا اون کی صدا ہاتھ جو پھیرے نہیں شفا غریبی ہے کیا ہوئی گویں ون بے بہا اگوں گن اندھا بیٹھے سلام علیکم اندھے کو اتکان نے چویر لیتے پھتکن پائے گئے تے پکڑ گئے کھار سہی بات میری سنی وانی جی اکھے میں دستے کچھ ڈھائی پمدا ہاتھ پھیرے تے اکھی مل گئے صحیح غریبی ہے کیا ہوئی بکریاں ون ہو گیا اونجاں بکریاں نہیں ممجاں اونجے اٹھ نہیں ممدے اونجاں گویں نہیں ممجاں مدت گزری ول سجا مولا فرشتہ جی مولا ول ایک بھوالی لیا وہ وردی والا وٹا تے پھیرا سارے وچ پا سارے وچ پھیرا پیا شکر گزار تے نمک مردار نکھیڑی کھڑا پر گنجے کنے ونی گنجا بنتے رنجے کنے ونی رنجا بنتے اندھے کنے ونی قبلہ ہوا نور فرشتہ تے اندھائی بنا گنجائی بنا فرمانے ڈارنا بے رنگ جیڑے رنگ دا کھڑے دے سپا لگ دے میٹھا گنجا بانتے جا کھڑے اٹھے والے کنے سلام علیکم پرے مرو سی بفا کھڑا کر دے اٹا سر کنو تک کر دے سلام علیکم کیا فرمے دو آدھرا تپی گی سو سڑا جواب دیں گے یہ تو محبت نال امیر فقیر نال وہاں کیا قبلہ میں ترنت کنو آجیزاں ایک اٹھ دے مار ہے تے چرسو یا اللہ دوتے چونے لڈ سنتے مخلوق کو دکھے سو فرمانے میں کچھ چونے دے گلے نہ دے ہو اللہ زی یصورکم فی الارحام کیسا یشا میرے مصور کو دیکھ ہاوے ہا پننے ہفت زبان ہوں دن مصور کو دیکھ تے کو دیکھتے بڑے جڑے دا ہمیں تے کو سائیں کے شکل داہتے بن جن تو تو ہی تک رہی مایا گئے پھیٹ نہیں گیا کتھا جائی ہوئے کدا سال تک مغل تو نہیں آچا اچھا بس کر تانے مرے سے 2.5% تیرے 82% اپنی کر دے گی نہ کھا
پاک رسول اللہ فرمینے جڑے ویلے ہوں بے ایمان نے آکھا ون جڑی ڈھال بھماویں میرا عقیدہ بڑے ویلے والا نہیں اجو دڑکا دے پھر میں مرن پے ویساں کوئی کچھ نہیں کر سکتا بھاویں کوئی نبی ہوئے بھاویں ولی ہوئے جیری ڈھال بھوانے من بھوا میرا سچا نبی فرمیندے ولی دا رنج مناون ہا خالق دا تخت بنسے ہی ہو جا موحد ابو تے گنتے برس دا ماریا او جے کو گمی ملیا ہویا ہن امیر بنا بیٹھے برس دا ماریا بنتے دے سلام علیکم پرے مرو سی پو کھڑی بھی تھی جے بدن کنوں تے سلام علیکم کھیر کہیں بھی نہیں تھا پیچھو تے ڈرتے کھڑ گئے کیا حکم ہے حکم کوئی نہیں میرے بچے بھوکھے ایک گاؤں دے جائیں رب اتنی دیتی ہوں دے نہ تے کھل پن فرمائنے مار کا دیکھو شکل کھیر پیونے دی کڑیا پیندے رہندو یا کچا سے فرمائنے میرے جوڑن والے کو دیکھ تانے زمین نہ کر وان وان جوڑن والا جے جے کر تو تیرے دی تھے رب تے کو کہہ دیتے رکھے پر میں نے جے کر عملیں تے شکلاں بن جن تو ہی میں وانگے ہاویں کہیں آکھی ہوئے اچھا رنج نہ تھی آکھے تا ہوئے بناواں اون فخر غرور کیتا مولا اپنے در کنو دور کیتا تریجے کنے گنتے اندھے بانتے دھندے ودن فرشتے ہو رہی دھار گجھی آجڑی کھڑیاں آفیدہ کھڑی میں بھی تیوانگے چلا بسے جھوک ولی دی ترجے رنگیے سجاہ میں رجے ہوئے دی ہاتھ رحمت لئی گئے میری اجڑی جو پر میں نے میری تیڑائے تے ملکی تیڑائے سب مدی کبریا دی میں تو نوکر جڑے ویلے اے مقام تے آیا اون پاک فرشتے منہ تے ہاتھ ودھایا اگے کنو دوڑا رنگ لایا معلوم تھا توحید سنی ضروری پر سمجھن کنو قسمت دوری توحید ہے سب کچھ من کبریا کنو منکر نہ تھی محبوبیں دی دعا اللہ کریم توحیدی بخشی عظمت عزت مصطفی نصیب کریں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین مقصد دا قرضہ میرے سر تے رہا یہ بیماری کو بچیوں سے زندہ تے سلامت رہو سے اے جڑا میں کو سوال کیتے جو عرب وچ کیا کیا کیے تے جواب دیتا اے والو دہی مغل دھار سے انشاءاللہ جناب رات میں نشستہ اعلان سماعت فرما دنو انشاءاللہ تعالی رات کو بعد